السلام علیکم دوستو، میں تہاڈا بھرا حسن رحمت شاہ تے اسی اج چلے آں لاہور اماں دا چیک اپ کران واسطے ایتھے ہسپتال۔ ٹھیک آ، تے پٹرول پمپ آ گیا جی ایتھے۔ اسی تیل جیہا پوانا وا۔ اچھا، چنگا نا۔ تے بڑا سوہنا اس دن موسم سیگا، ٹھیک ہو گیا۔ تے اج ہیگی آ جی 9 جولائی، ٹھیک ہو گیا، 2026 تے اللہ خیر کرے۔ دیکھو تیل پیندا پیا وا، ڈرائیور صاحب کھڑے آ۔ تیل اوہنے پوایا وا جناب صاحب، 7500 دا میرے خیال نال تیل اوہنے پوایا وا۔ اور تسی دیکھ سکدے او تیل اجے پیندا پیا وا۔ اللہ خیر کرے۔ ہور سناؤ تسی سارے ٹھیک ٹھاک، گھینٹ، ودھیا؟ تے میں کھڑا دیکھو تہاڈے سامنے۔ تے آہ پاکستان فلیگ ہیگا وا، ماشاءاللہ، سلام آ۔ اور ٹول پلازہ آ گیا جی سمندری دا۔ تے ایتھوں جی ایم ٹیگ توں سکین ہو کے اسی ہن چڑھ گئے آں موٹر وے تے، تے سفر جیہڑا شروع ہو گیا، اللہ خیر رکھے۔ تے دیکھو لکھیا وا سیٹ بیلٹ بنھ لو اپنے، ٹھیک ہو گیا نا۔ باقی حکومت پاکستان دی بڑی بڑی مہربانی ہے جنہاں نے جناب صاحب ایہہ ساڈے واسطے تام جھام کیتا وا موٹر وے دا۔ چائنا دی بہت بہت مہربانی جنہاں نے بنایا، ٹھیک آ۔ تے لاہور جانا ہن آسان ہو گیا وا، بلکہ لاہور کی، اسلام آباد، کراچی، ملتان، ہر وڈے شہر جانا سوکھا ہو گیا۔ اگے بساں تے بہہ کے جاندے سیگے، کھجل خوار ہو کے، راہ چ بریکاں لگنیاں، سواریاں ڈکنیاں، گھٹا مٹی، نرا مار شکار۔ لیکن ہن جیہڑا ہے نا، ہن ماشاءاللہ بہت بہتر آ، سفر وی آسان آ، 1.5 گھنٹے بندہ اوتھے پہنچ جاندا وا۔ ٹولو۔ ٹھیک ہو گیا نا۔ ہیلو، کی کر رہے ہیں ایتھے کھلو کے؟ کی کر رہے ہیں؟ ایہہ بابا کتھے بھلا آ گئے ہیں؟ دوستو جی، اسی اس ٹائم موٹر وے تے ہیگے آں تے لاہور جا رہے آں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ دوستو، اسی اس ٹائم ہیگے آں موٹر وے تے، تے اسی لاہور جان رہے آں۔ اماں جی دا اکھاں دا آپریشن آ، تے اوہ کران جانا آ۔ ہور سلیم بھائی سنا، تے ویسے جی سنا جا انہاں نوں۔ تے ویسے کیسی تیری ٹھیک ٹھاک ہے؟ اگے بھائی کدی آئے ہو اس جگہ تے؟ اس جگہ تے کدی آئے موٹر وے تے؟ نا۔ صحیح ہے، ماشاءاللہ۔ ساری جم۔ چاہ پینی ہے؟ ہاں؟ چاہ دا کپ کو لے لئیے۔ انہاں کو کپ مل جائے کہ ڈبی ملدی؟ اوہ دوسرے۔ لے لئیے کپ ہی نہیں۔ آ جا، آ جا، آ جا۔ ایہہ اچھا لے لئیے۔ ٹائر ٹور بنے ہوئے ہیں۔ سو آ جا، آ جا ہن۔ چل آ جا۔ آ جا۔ اچھا، ہن ہو گیا، جگہ رک جائیے آپ یار۔ اگے ہو جائے کوئی نہیں۔ واپسی رکھا۔ صحیح ہے پھر۔ چاہ کپ پینے آں چاہ۔ 2 گھنٹے پئے نیں۔ کیویں؟ 7:15 ہوئے نیں۔ ہاں بھائی، ایویں ہی ہے۔ ٹرے تاں بنوائی آ۔ ہیں؟ جیویں دی وی ہووے۔ پتی پتی ہو جاوے، وچ ٹائٹ ہو جاوے۔ کیوں گڈی چلانی؟ نہیں۔ اگے وی کئی آیا، اگے وی آندا وی لاؤن نوں۔ ایہہ مڑ اوتھے مطلب اکثر ہن آ جاندے۔ چلو۔ اگے ہن آپاں گئے لاہور تے جیہڑے بندے اپنی کار صاف کیتی ہے۔ ہاں۔ آیا۔ آیا، آیا تے بہنے آں ہن۔ ڈولو کی آہندا، شے لیاونی ہے؟ ڈولو نوں دس، نوں آکھ شے لیاتی، بسکٹ لا دیتے ہیں۔ بس، بس، میں تاں کچھ نہیں کھاؤں۔ توں ویکھ، میں تاں کچھ نہیں کھاؤں یار، میں تاں کھا پی کے گھر ٹریا۔ ایسے نوں پیڑی ہے۔ ہاں؟ ویکھ، آہ چپس دے پیکٹ آئے ہیں۔ واہ۔ نہیں چنگی چاہ۔ ہاں، صحیح ہونی۔ بسم اللہ۔ کوئی گرم نہیں۔ بالکل رکھ دئیے۔ اگے ایتھے کم چلدا پیا ہے نا۔ کی ہے بھائی؟ کون لینے؟ چاہ پانی پی کے، ماحول دیکھ کے اسی ٹر پئے آں۔ باقی موٹر وے تے مہنگائی بہت زیادہ وا، بہت زیادہ وا۔ کیونکہ ٹھیکے جیہڑے ہوندے آ نا، اوہ گورنمنٹ سالانہ بہت زیادہ ہوندے آ۔ تسی حساب لا لو بئی وقار بھنڈر صاحب دا سامنے گھر دکھدا پیا وا۔ کوٹھی وقار بھنڈر صاحب دی ہیگی آ، اوہناں دی گڈی وی کھڑی ہونی میرے خیال نال۔ اوہ دیکھو، اوہ سوک اوہناں دی کھڑی ہوئی آ، ہونڈا سوک۔ تے کوٹھی ماشاءاللہ بڑی سوہنی بنا نے پائی، اللہ پاک صحت دیوے۔ وقار بھنڈر صاحب دا گھر تہانوں دکھایا وا، ٹھیک آ۔ وقار صاحب گھرے ہونے، کیونکہ کار کھڑی تے اوہنے گھر ہی ہونا وا۔ باقی تسی دیکھ سکدے آ کیا ماحول ہیگا، کھیتاں ہیگیاں وا۔ السلام علیکم دوستو، اسی جا رہے جی موٹر وے تے لاہور نوں۔ تے ایہہ دیکھو سبزہ کنا پیارا ماشاءاللہ ہے، ٹھیک ہو گیا۔ تے ایدھر ہی ہیگی اے سڑک، آہ دیکھو کیا بات ہے ماشاءاللہ۔ ایدھر ہے بھائی صاحب، ڈرائیور صاحب ہیگے آ، گڈی چل رہی آ، ٹھیک ہو گیا۔ ایتھے میں بیٹھا واں، گرمی بہت زیادہ ہیگی آ تے سیکا پیندا پیا وا تے لاہور سفر کردا پیا، اللہ خیر کرے۔ ٹھیک ہو گیا، ماشاءاللہ بڑا سوہنا ماحول ہے، گھینٹ ماحول ہے۔ تسی کدے گئے آ لاہور گھومن پھرن واسطے تے موجاں کرن واسطے؟ لاہور والا جاوے جی بندہ ہفتہ مہینہ رہ کے اوتھے آوے تاں مزہ آندا۔ اک ہی جگہ تے جا کے بندہ رستے مڑ آوے، فیر تے کوئی فائدہ نہیں۔ لیکن مجبوری ہووے بندہ فیر مڑ وی آندا وا۔ دیکھو سپیڈ کنی کار دی، ٹکا کے جا رہی سپیڈ، ٹھیک آ۔ باقی ہاں جی، میں شیشے دیکھدا پیا واں، منہ کیویں لگ رہیا وا۔ پچھے بیٹھا وا سامنے۔ تے دیکھو تسی کیا ماحول آ، کیا ماشاءاللہ زبردست قسم دا ٹچ آن ڈیا وا ہے کار شیشے چوں۔ تے ایہہ وی بڑا سوہنا ماحول ہے، سب تام جھام سیٹ آ، سب ودھیا ماشاءاللہ۔ گڈ تے گریٹ گڈی جا رہی آ، آ رہی آ، سپیڈ سپیڈ لگی ہوئی آ۔ اور اک بندہ سامنے ہارن دین ڈیا وا، لیکن ساڈی مجبوری، اسی نہیں لے جا سکدے نال، ٹھیک آ، کیونکہ ساڈی کوئی فیملی ہیگی آ وچ، تے تاں کر کے۔ باقی تسی دیکھو بئی کیا ماحول آ، سیٹ میٹ ہے۔ چائنا دی مہربانی آ، حکومت پاکستان دی مہربانی، جنہاں جناب سب انتظام نے ساڈے واسطے۔ میں بار بار ایہی کہنا، تاں ہی تے کہنے ہوندے آں بئی ہولی ہولی سارا کم ہوندا پیا وا۔ ڈرائیور وی سیٹ بیلٹ لا کے بیٹھا، شانت ہو کے بیٹھا، ٹھیک ہے نا۔ تے ایتھے سیٹ بیلٹ لانا بہت ضروری ہوندا وا۔ دیکھو جی کنی سپیڈ ایہدی، چیک کرو تسی کیا حال ہے۔ تے سارا کچھ کرنا ضروری ہوندا، بہت ضروری ہوندا۔ تے اج تسی مینوں دیکھ لو بئی شیو شوو کرا کے تے میں بیٹھا واں نہا دھو کے سکون نال۔ تے اسی جانا سی آنا، اللہ خیر کرے، رب سکھ دیوے سب نوں، اللہ خیر کرے۔ دیکھو تسی چیک کرو، پچھوں چیک کرو تسی درخت، دیکھو تسی ایہہ سبزہ چیک کرو، سبزہ کنا گھینٹ آندا پیا وا۔ دریا نا، مسیت نہیں ہیگی۔ آہ گول گول لاٹو جیہے، اوہ والے، ٹھیک ہے نا؟ ایہہ سرکار ہوٹل ہیگی ایتھے۔ ایتھے چاہ دا کپ کم سے کم 1000 روپے دا ملدا، ٹھیک ہے نا؟ بہت مہنگائی ہوئی۔ آہ گول دائرہ وا، تھلے آپاں لہندے پئے موٹر وے دے، ہن تھلے آپاں لاہور نوں ہوندے پئے آپاں اینٹر۔ ٹھیک ہو گیا نا؟ اللہ خیر کرے۔ تے ایہہ دیکھو، ایتھوں آپاں اگے جانا، اللہ خیر رکھے اگے۔ ایہہ ہن لاہور شروع ہو گیا سمجھ لو۔ تے آہ سڑکاں ہیگیاں وا، ٹھیک ہو گیا۔ باقی نال جناب صاحب، اوہ سامنے وڈا ٹول پلازہ وا۔ اس تے سرکار نا، اس ٹول پلازے تے گڈی سکین ہو گئی ایم ٹیگ تے پیسے پوسے کٹے جان گے۔ ٹھیک ہے، فیر آپاں نوں اگے لاہور ان شاء اللہ تعالیٰ لاہور سڑک تے آپاں ایہہ پہنچ جانا جی، ٹھیک ہو گیا۔ آہ دیکھو جی، رائل کچھ ہیگی اے، سٹی بندی پئی ایتھے۔ ایتھے بئی زمیناں بڑیاں مہنگیاں مہنگیاں وا، ایتھے تاں ہتھ نہیں پیندا کوئی شے نوں۔ جداں کہ ہر شے مہنگی، ڈی ایچ اے ہو گیا، جداں ایتھے بحریہ ٹاؤن ہو گیا، سارا کچھ ٹاؤن آ۔ آہ دیکھو، ایتھے ایم ٹیگ سکین ہونا وا سامنے۔ اوہ اک گڈی لگی ہوئی اے موہرے۔ اوس توں بعد ایہہ تسی دیکھ سکدے آ وی ایتھے آہ لگا کیمرہ۔ آہ دیکھو، ڈنڈا جیہا کوئی سی، آہ ایم ٹیگ سکین ہویا ہویا۔ اوہ بقایا بیلنس۔ بچ گیا۔ تے ہن جناب صاحب آپاں سمجھو وی لاہور چ انٹر ہو گئے آں۔ تے کہندے ہوندے وی جیہنے لاہور دیکھیا نہیں، اوہ جمیا نہیں ہیگا، ٹھیک آ۔ تے اللہ خیر رکھے، سڑکاں لاہور دیاں، لاہور دا۔ آہ دیکھو، ایتھے جیہنے لینا ایم ٹیگ، ایتھوں آ کے لے لوے، ٹھیک آ، پرچیز کر سکدا۔ واہ بئی واہ، کیا کہنا جی، کیا ماحول، سڑکاں لاہور دیاں، کیا باتاں لاہور دیاں۔ چیک کرو تسی، کھمبے لگے ہوئے آ، تاراں لگیاں ہوئیاں، سڑکاں لاہور دیاں جان دیاں آن دیاں، ٹھیک آ نا؟ میں کہندا کمال ہویا کھڑا وا۔ تے آہ دیکھو کاراں کوراں ساریاں گھینٹ چیزاں۔ تے بہت جیہڑا صبح the time ہیگا وا، 7-8 وجے ٹائم ہیگا وا، تے اوہ تاں کر کے نا سرکار تھوڑا جیہا اپنا رش گھٹ آ، نہیں تاں رش اینا ہوندا کہ بندے کول ایتھے رہ نہیں ہوندا، نہ بول ہوندا، نہ بہہ ہوندا، ٹھیک ہے نا؟ تے ایہہ دیکھو ٹرک جا رہے آ سامنے سارے، صبح صبح ہی سارے کم تے لگے ہوئے نیں۔ تے تسی لاہور انجوائے کر سکدے آ، تسی دیکھ سکدے آ لاہور، وی لاہور کداں تہانوں لگن لگا، ٹھیک ہو گیا نا؟ تے باقی آپاں اگے جا رہے آں۔ دیکھو تسی ماشاءاللہ، کیا کہنا، کیا کہنا۔ لاہور لاہور ہے بھئی، لاہور لاہور ہی رہے گی۔ پکیاں سڑکاں جی، پکی ہر چیز۔ تے آہ دیکھو تسی، لاہور انٹر ہو گئے آپاں، ٹھیک ہے، شہر دے وچ وڑ گئے آں۔ تے ہسپتال چلے آں، جنرل ہسپتال ایتھے لاگے ہی ہیگا، نال ہی ہیگا وا۔ ایہہ ایتھے آنا وا، اک منٹ بس، آہ ہنے آ گیا جنرل ہسپتال۔ تے ہیلمٹ کرنا بہت ضروری ہیگا وا ایتھے۔ لو جی، اینج مڑ جانا آپاں۔ تے ایتھے جنرل ہسپتال آ گیا۔ آہ سارے سٹور ہیگے ایتھے۔ تے ایہہ دیکھو جی ہسپتال، اللہ خیر کرے، آپاں پہنچ گئے سمجھ لو۔ تے اوہ آ گیا ہسپتال، آ جیہڑا لکھیا ہویا جناح ہسپتال۔ تے آہ سامنے میٹرو سٹیشن ہیگا وا، بندہ میٹرو تے بندہ اپر جا سکدا گھمن پھرن، ٹھیک آ۔ تے ایہہ تسی دیکھ سکدے او، آپاں ہسپتال وڑ گئے آں۔ ٹھیک ہو گیا جناب صاحب۔ تے کیا کہنا جی، کیا باتاں لاہور دیاں۔ آؤ، کیا کہنا جی۔ اللہ پاک جی سب نوں ہسپتال آن توں بچاوے۔ سب نوں میرا اللہ پاک صحت دیوے، کسے نوں میرا مولا بیمار نہ کرے۔ ٹھیک ہے نا، بیماری جیہڑی ہوندی اے نا، بہت بھیڑی ہوندی آ۔ تے آپاں ہن واپس چلے آں۔ چیک اپ اماں جی دا ہو گیا وا، سارا کچھ ہو گیا وا۔ تے اسی جی ہن لاہوروں واپس نوں چلے آں۔ تسی لاہور دیکھ سکدے آ۔ ہن تسی گانا سنو میرے کول نال، ٹھیک آ۔ آؤ پنڈ چ موسیٰ بولدا اے، آؤٹ لک چوں بلھے کینیڈا نی، اسی موت the wait چ جاؤنے آں، ساڈا لیونگ سٹائل اے ٹیڈھا نی۔ بس ٹرن اباؤٹ کجدے نی، سدھا ہکاں دے وچ وجدے نی اسی۔ آہ دیکھو جی گرین بس، ایہہ مریم نواز صاحبہ دی بڑی وڈی کوشش آ، جنہاں نے سانوں گرین بس دتی اے جی ساڈے ملک نوں۔ تے کافی سارے سٹوڈنٹس تے کافی سارے ایہہ بزرگ بندے جیہڑے ہیگے آ، اوہ اس تے جاندے آ نیڑے تیڑے دے۔ تے کافی کرایہ بچیا جی۔ بہت بہت شکریہ جی، بہت بہت مہربانی، دھنواد تہاڈا ساریاں دا، ٹھیک ہے۔ تسی لاہور دیکھ سکدے آ جی، کیویں دا لگ رہیا تہانوں، دسو۔ 410B town, ہولی ہولی گڈی جاوے، آؤ جبر پلازے وچ گیڑے کڈھی جاوے۔ رنگ رنگ رنگ، اتوں فون وجی جاوے، آ فون تے ٹرنٹ اک ندی سدی جاوے۔ لال لال اکھاں والا چہرہ ہوئی جاندا اے، اوہ جیویں جیویں امبراں تے نھیرا ہوئی جاندا اے۔ جبر دی کلی کلی ہبل گڈی نال، لوکاں ماویں ہن تاں سویرا ہوئی جاندا اے۔ اوہ ڈگی چٹڑ۔ لو جی، ایتھے ایم ٹیک آ گیا جی، واپسی واسطے ایم ٹیک سکین ہوؤگا۔ ٹھیک ہو گیا۔ سکیننگ توں بعد آہ دیکھو، بقایا بیلنس لوکاں دا آ جاندا وا۔ دیکھو، 730 ساڈا بیلنس ہیگا وا تے تسی دیکھ سکدے۔ باقی آہ رائل سویٹ سٹی تہانوں اگے دکھائی سی، فیر اوہی آ گئی آ۔ ٹھیک ہے، اسی واپس چلے آں۔ موٹر وے دے اتے چڑھ گئے ہاں جی اسی ہن۔ ٹھیک ہو گیا نا۔ سارے بھرا دعاواں یاد رکھیو تے بہت بہت گھینٹ گھینٹ ولاگ، گھینٹ گھینٹ گانے حسن رحمے شاہ یوٹیوب چینل تے آن دا وے ہیگے آ۔ ٹھیک ہے، تسی حسن رحمے شاہ یوٹیوب چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دبا دیو۔ ٹاٹا، بائے بائے، ننکانہ صاحب ٹول پلازہ، اللہ حافظ۔ ٹھیک۔ او مکیا نہیں آ۔